رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ آقا تیری نیل زیارت منگتے دے آقا تیری نیل زیارت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے آقا تیری نیل زیارت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے پاک حسین نے آنکھیں انانا بھر دے پاک حسین نے آنکھیں انانا بھر دے دین دے دشمن جو بھی قیمت منگتے دے دین دے دشمن جو بھی قیمت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے آقا تیری نیل زیارت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے کہہ جو دیتے آل نبی دا نوکر کہہ جو دیتے آل نبی دا نوکر قدسی کانوں ہور وضاحت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے آقا تیری نیل زیارت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے ہو جاوے ایک بار عنایت منگتے دے